بسم اللہ الرحمن الرحیم صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغۃ او کما قال اللہ تعالی فی مقام آخر زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرة من الذهب والفضة والخیل المسومة والانعام والحرث ذالک متاع الحیاة الدنیا واللہ عنده حسن المآب۔ حق سچ دی کرنی گل یاروں، جھوٹا لفظ زبان چوں کڈنا نہیں، یاری لانی دلوں حضور دے نال، لا کے پیار دا بوٹا وڈنا نہیں، تے جو منگنا ہے رب کونوں منگنا ہے، جو منگنا ہے رب کونوں منگنا ہے، پلہ غیر تے اگے اڈنا نہیں، دنیا رس دیے چاگے رس جائے، در رب کریم دا چھڑنا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے اس مالک نے اپنی رحمت خاص نال سانو آج اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ رب العالمین دی دعا بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ ساڈا سارے دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ قرآن پاک دے دو مقامات تو تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی۔ اللہ تعالیٰ نے دونوں مقامات تے خوبصورت اور بہترین قسم دے رنگاں دا تذکرہ فرمایا۔ دنیا بڑی خوبصورت ہے، دنیا دے اندر بڑے بڑے رنگ نے، اس دنیا کائنات دے اندر اللہ رب العالمین دی قدرت دے بڑے شاہکار نے، بڑیاں ساریاں مثالاں دتیاں جا سکدیاں نے۔ جس طرح ایک زمین ہے، ایک کوئی پانی لگتا ہے، او دے اندروں دو درخت اگدے نے، ایک جامن دا درخت ہے، ایک امب دا درخت ہے، زمین بھی ایکو، پانی بھی ایکو، تے پھل بولو علیحدہ علیحدہ۔ یہ میرے رب دی قدرت ہے، ایکو زمین ایکو پانی، دو ولاں اگدیاں نے، ایک ادوانے دی ایک خربوزے دی، پانی بھی ایک لگتا ہے، زمین بھی ایکو ہے، تے پھل وکھرے وکھرے۔ اس طرح اللہ تعالیٰ نے دنیا کے اندر بڑے سارے رنگ پیدا کیتے نے،
اور ایک آیا مبارکہ جڑی میں دوسری آیا تواڈے سامنے پڑھی ہے، وہ دے اندر اللہ تعالی نے دنیا کائنات دا حسن بیان کیتا ہے، دنیا دا ہر وہ رنگ بیان کیتا ہے جڑا بندے نو سونا لگ دے، بندے نو پیارا لگ دے، بندہ جدے نال دل لگان دے، جدے پیچھے نسیا پھردا ہے، دوڑیا پھردا ہے، نہ دن ویندا ہے، نہ رات ویندا ہے، نہ صبح ویندا ہے، نہ شام ویندے، بس اس رنگ دی تڑپ دے اندر، طلب دے اندر دوڑیا پھردے۔ اللہ تعالیٰ نے ایک آیا مبارکہ دے اندر اس رنگ دا بھی تذکرہ کیتا، اس رنگ دی حقیقت بھی بیان کیتی، اور ایک آیا مبارکہ دے اندر دنیا دا حقیقی رنگ جیڑا سانو اپنانا چاہیے وہ دا تذکرہ فرمایا۔ میں انشاءاللہ اپنی گفتگو دے اندر چند گزارشات کر کے تواڈے کولوں اجازت چاہواں گا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ کچھ آواز بہتر ہوگی، اللہ جزائے خیر عطا فرمائے۔ بس ایتھے رہن دے، ہن چھڑے ہونا، اللہ جزا دے۔ توجہ کرنا، اللہ دا قرآن سماعت فرمانا۔ ماشاءاللہ توجہ ہے نا، توجہ ہے نا۔ ہن تسی پریشان ہو کہ حضرت علامہ سید محمد سبطین شاہ صاحب نقوی حفظہ اللہ دعوت دے انہاں دی سی تے اسی کدے واسطے پہ گئے ہیں، پریشان ہو گئے۔ حضرت شاہ صاحب دا میرے فون آیا کہ انہاں درخواست کی تھی، کہنے لگے جی بلکہ حکم فرمایا کہ تسی اتھے جانا ہے، میرا کوئی فیملی مسئلہ ہے جی وجہ کر کے میں حاضر نہیں ہو سکتا، تے میں حاضری لگوان واسطے بھی آیا تو انہاں دی طرفوں معذرت کرنے واسطے بھی آیا۔ اللہ تانوں بھی سلامت رکھے تے حضرت شاہ صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ علماء دے بارے بدگمان نہیں ہونا چاہیے، حسن ظن رکھنا چاہیے۔ اللہ انہاں تے اپنی رحمت فرمائے اور تانوں خوش رکھے۔ اے اللہ دی مرضی، ان الحکم الا للہ۔ شاہ جی نے نہیں آنا سی، میرا تہاڈا بس بہنا سی کوئی ادھا گھنٹہ، انشاءاللہ برداشت کرو گے نا؟ ہاتھ کھڑا کرو ماشاءاللہ، اللہ تانوں سلامت رکھے۔ یہ مطلب برداشت ہی کرو گے ہیں۔ توجہ کرنا، اللہ دا قرآن سماعت فرمانا۔ حبیب پریا جناب محمد، ماشاءاللہ ہمت کرو، صلی اللہ۔ نبی پاک دا فرمان ہے جڑا میرے تے ایک واری درود پاک پڑھدا ہے اللہ 10 رحمتاں دا نزول کردا ہے۔ جنی کو گرمی پیندی پئی ہے نا، اللہ دی رحمت دی بڑی اشد ضرورت ہے، تے سارے جدوں بھی سونے دا نام آئے کی پڑھنا ہے؟ گج وج کے پڑھنا ہے، پیار نال پڑھنا ہے، احترام نال پڑھنا ہے، تے اللہ دی ذات نو خوش کرن واسطے پڑھنا ہے۔ انشاءاللہ دنیا تے بھی فائدہ ہوئے گا، آخرت دے اندر بھی فائدہ ہوئے گا۔ رحمت کائنات حبیب پریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَاللَّهُ عِندَهُ حُسْنُ الْمَآبِ۔ فرمایا کائنات دے لوگوں، اسی دنیا نو مزین کر دیتا ہے، خوبصورت بنا دیتا ہے، سجا دیتا ہے۔ اللہ سونے کا دے واسطے فرمایا للناس، لوگاں واسطے۔ اللہ نے دنیا دے جتنے رنگ بنائے نے ساڈے واسطے تے اسی اپنے رب واسطے۔ دنیا دے جتنے رنگ نے ساڈے واسطے تے اسی اپنے، گاج کے بولو، اسی اپنے رب واسطے۔ زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ۔ فرمایا سی دنیا نو مزین کر دیتا ہے، خواہشات پیدا کر کے ہر بندے دے دل دے اندر کوئی نہ کوئی خواہش، امیر ہے، غریب ہے، چھوٹا ہے، بڑا ہے، چودھریاں دے گھر دے اندر پیدا ہے، غریباں دے گھر دے اندر پیدا ہے۔ ہر بندے دیاں خواہشاں نے
کوئی کہندا میں حافظ قرآن بن جاواں، کوئی کہندا میں دین دا عالم بن جاواں، کوئی کہندا میں ڈاکٹر بن جاواں، کوئی کہندا میں وکیل بن جاواں، کوئی کہندا میں جج بن جاواں، کوئی کہندا میں پروفیسر بن جاواں، کوئی کہندا میں MBA بن جاواں، کوئی کہندا میں MNA بن جاواں، کوئی کہندا میں وزیر بن جاواں، کوئی کہندا میں وزیر اعلیٰ بن جاواں۔ اے بندے دوڑے پھردے نے اپنی اپنی خواہشات نے، کسے دیاں چنگیاں تے کسے دیاں ماڑیاں۔ کوئی کہندے عشاء دی نماز پڑھنی ہے تے انشاءاللہ اٹھ کے تہجد بھی پڑھنی ہے تے فجر بھی پڑھنی ہے۔ کئی بدبخت رات دا اندھیرا چھا جاندے گھروں باہر نکل آندے نے شراب پین واسطے، بدکاری کرن واسطے، فلماں ویکھن واسطے، ڈرامے ویکھن واسطے، اپنی اپنی ترجیحات نے، اپنی اپنی خواہشات نے۔ اللہ فرماندے نے زُیِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ، جڑے لوگ نسے پھردے نے، دوڑے پھردے نے خواہشات دے پیچھے، فرمایا أَرَأَيْتَ مَنِ اتَّخَذَ إِلَٰهَهُ هَوَاهُ، لوگاں نے اپنی خواہشات نو اپنا رب بنا لیے۔ اللہ کو اکبر، ایٹے کو خواہشات دے پیچھے لگ گئے۔ فرمایا أَلْهَاكُمُ التَّكَاثُرُ حَتَّىٰ زُرْتُمُ الْمَقَابِرَ، دنیا دیاں خسرتاں پوریاں کردیاں قبراں دے اندر ٹر گئے، پر خواہشات پوریاں ہوئیاں نہیں ہوئیاں۔ دل دیاں دل دے اندر لے کر کے چلے جاندے نے، بھویں جسمی ہو دیتے چلے جان۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ تعالی نے دنیا دا پہلا جڑا رنگ بیان کیتا انہوں خواہش کیا جاندہ ہے۔ خواہش، امید، آرزو، تمنا، ہر بندے دے دل دے اندر کوئی نہ کوئی تمنا، کوئی نہ کوئی آرزو۔ دوسرے نمبر تے اللہ فرماتے ہیں حب الشہوات من النساء، فرمایا دنیا نو سجا دیتا ہے، دنیا نو خوبصورت بنا دیتا ہے عورتاں دے نال۔ کوئی ماں نو ماں والا احترام دے کے خوش ہوندا پے، کوئی بہن نو بہن والا احترام دے کے خوش ہوندا پے، کوئی بیٹی نو بیٹی والا احترام دے کے خوش ہوندا پے، کوئی بیوی نو بیوی والی عزت دے کے خوش ہوندا پے۔ حب الشہوات من النساء والبنین، اللہ تعالیٰ نے دنیا دے رنگاں دے اندر تیسرا جڑا رنگ بیان کیتا وہ پتراں دا رنگ بیان کیتا ہے، وہ بیٹیاں دا رنگ بیان کیتے۔ بندے کوڑے کوٹی ہوئے، منگلا ہوئے، نوکر ہوئے، غلام ہوئے، دنیا دی گھر نعمت میسر ہوئے، اگر بیٹا نہ ہوئے تے کہندا میں کی کرنے کوٹیاں مجھے میرا وارث ہی کوئی نہیں، میں کی کرنے فیکٹریاں مجھے میرا وارث ہی کوئی نہیں۔ یہ تے ایسا رنگ ہے، اللہ دے پیغمبر بڑھاپے دے اندر بھی اس رنگ دا اللہ دے کنوں سوال کر دے گئے۔ اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر بیان کیتا، اللہ فرماتے نے ہنالک دعا زکریا ربا قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء۔ اللہ دے پیغمبر حضرت زکریا بی بی مریم دیاں کفالتاں کرتے پہلے ایک دن اجدائے اینے کر کے بند کمرے دے اندر بی بی مریم کنڈا لگا کے گئے، تالا لگا کے گئے، لیٹ ہو گئے، دروازہ کھولنا بھول گئے، یاد آیا نا آ کے دروازہ کھولیا، کنڈیاں لائیاں، تالا کھولیا، بی بی مریم دے سامنے بے موسم پھل ویکھنا تے کہن لگے مریم دروازہ میں لا کے گیا تے میں یا کے کھولیے، اس بند کمرے دے اندر بے موسم پھل کتھوں آ گئے نے۔ میں قربان جاواں بی بی مریم دی عمر 6-7 سال، عمر چھوٹی ہے لیکن عقیدہ پکا ہے، تے بول کر کے کہندیاں نے قالت هو من عند اللہ۔ صحابہ خطیب شیعہ مجاہد ختم نبوت حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ دی مسجد دے اندر میں قرآن پڑھتا پیا جے تساں قرآن سن کے نہیں بولنا تے کنا بول رہے۔ حضرت قاری صاحب نے ساری زندگی تانوں قرآن ہی تے سنائے نا، ساری زندگی تے قرآن دیاں تلاوتاں تواڈے سامنے پیش کی
کیتیاں نے اللہ اللہ بی بی مریم نے جدو حضرت زکریا دی زبان میں جو سنیا نا تے کہتیاں نے پھل مینوں میرے رب نے دتے نے رزق مینوں میرے رب نے دتا ہے تے اوتھے ہی کھڑیا حضرت زکریا نے اللہ دی کنڈی کھڑکا دیتی اللہ دا دروازہ کھڑکا دیتا وہ ایسا دروازے اس دروازے تے آیا بندہ خالی جاندا نہیں جاندا حضرت زکریا نے کلی اللہ کو دعا نہیں منگی بلکہ اپنی اللہ دی قسم امید تے یقین دا ذکر ہی فرمائے اللہ نے سورہ مریم دے آغاز دے اندر فرمایا بسم اللہ الرحمن الرحیم کافہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا رحمت دا تذکرہ کرو نا جنہی اسی اپنے بندے زکریا تے فرمائی جنہوں دبے دبے لفظان دے اندر جنہوں چھپے چھپے لفظان دے اندر ساڑھا پیغمبر سانو بلا رہے سی سانو پکار رہے سی اللہ اکبر اللہ رب دے پیغمبر نے اللہ دا دروازہ کھڑکایا اللہ سونیا میں بھی بوڑا ہو گیا ماں میری بیوی بھی بانجے بڑھاپے ڈالمے وے کہ بال سفید ہو گنے لیکن اللہ میں تیرے دروازے دس واسطے آیا ہاں وَلَمْ أَكُنْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا اس واسطے اللہ تیرے دروازے تے آیا ہاں جدوں بھی تیرے دروازے تے آیا تو میں نو خالی نہیں موڑیا اللہ اکبر اللہ انج کہہ لو اللہ دے پیغمبر رب نو کہندے پہنے خالقا تیریاں نے سب مہربانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کدی نہ خالی اسی جتوں دی ہوش سنبھالی اسیاں تیرے در تے سوالی اور کسے در جانا نہیں اور کسے در جانا نہیں تو ہی خیراں پانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں باتوں نہ نکل جائے اے بیٹے دنیا دا رنگ دنیا دا حسن فرمایا زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ دنیا دے خزانیاں دا تذکرہ سونے تے چاندی دا تذکرہ ہیرے تے جواہرات دا تذکرہ دنیا دیاں کھیتیاں دا تذکرہ دنیا دے جانوراں دا تذکرہ وہی کہندا مولانا میں 100 تولے دا مالک ہاں وہی کہندا میں 200 تولے دا جناب تولے دا مالک ہاں اللہ اکبر کئی کہندا کلواں دے حساب دے اندر میرے کول سونا ہے وہی کہندا جناب میرے کول چاندی بڑی ہے وہی کہندا میرے کول ڈنگر بڑے رہے جانور بڑے رہے اللہ 100 مجھ دا فارم بنائے 100 گاواں دا فارم بنائے بکریاں دی تعداد ہی کوئی نہیں بھائی کہندا مولانا اس دفعہ 100 کلا 100 پیڑی اللہ نے گندم دیتی ہے تے بے شمار دیتی ہے وہ منجی تے فقر پیا کر دے اللہ تعالیٰ نے دنیا کائنات
دے حسن تے رنگ دا تذکرہ کر کے فرمایا ذالکا متاع الحیات دنیا، اے سارے دا سارا کچھ دنیا واسطے، چونکہ سامان دیاں ڈوراں ٹوٹنیاں نے، میرے وال ویکھیا جے، چونکہ سامان دیاں ڈوراں ٹوٹنیاں نے، رشتے ٹوٹ جانے نے، چونکہ سامان دیاں ڈوراں ٹوٹنیاں نے، اے رنگ تے ختم ہو جانے نے، جوانی دا رنگ مک جانے، حسن دا رنگ مک جانے، اے دنیا دیاں دولتاں دے رنگ مک جانے نے، سامان دی ڈور ٹوٹنی ہے، چیئرمین شپ بھی ختم ہو جانی ہے، ایم پی اے شپ بھی ختم ہو جانی ہے، ایم این اے شپ بھی ختم ہو جانی ہے، سامان دی ڈور ٹوٹنی ہے، سرداری مک جانی ہے، اے چدرا خٹ مک جانی ہے، ذالکا متاع الحیات دنیا، نا تبرڑی نا چھام بندیا، نا پیورنا نا ماں بندیا، ہاری شے میں آخر مک جانا، ایک رہنا رب دا، ایک رہنا رب دا نا بندیا، آج مٹی پیران تھلے کل مٹی ہیٹھاں تم ہونا، جد بتائے سب نے ٹر جانا، میرے کاتے نہیں رونا دھونا، اڈی گٹیاں قبراں بندیا، اڈی گٹیاں قبراں بندیا، ہاری شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا نا بندیا، وجڑ پھل سویرے کھڑتے نے، سب شام نمر جا جاندے، اے دعوے وعدے سب سجنا پل وچ روندے وکھا جاندے، وہ تم مینوں مار مکا بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا نا بندیا، اللہ تم نال رب رب کرنا ہے، کدی من اپنے نال کریا کرے، جو وچ قرآن دے لکھے آئے اس تے عمل بھی کریا کر، وہ قل تنقت تیری تھاں بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رہنا رب دا نا بندیا، اللہ دا قرآن کی اعلان کر رہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث، ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ نے دنیا دے رنگاں دی حقیقت بیان کیتی، فرمایا اصل ٹھکانہ تہاڈا آخرت دا ٹھکانے، ہن میں جڑا موضوع تانوں سمجھانا چاہنا وا تے بیان کرنا چاہنا وا، قرآن پاک دا پہلا پارا پہلے پارے دا آخری رکوع تے آخری صفحہ، اللہ فرماندے نے صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ، اللہ دا رنگ رب دے رنگ دے نالوں چنگا رنگ کیڑا ہو سکدا ہے، اے دولت دا رنگ اللہ دی قسم مک جان والا، اے کوٹھیاں دا رنگ مک جان والا، اے دنیا دا حسن مک جان والا، اے رب دی توحید دا رنگ جڑا دنیا تے بھی نال ہے، قبر دے اندر بھی نال ہے تے جنت دے اندر بھی نال ہے، اللہ اکبر لاؤ۔ آئیے میں پیغام دینا چاہنا وا، اللہ دے قرآن دی روشنی دے اندر توحید دے رنگ دا پیغام دینا چاہنا،
میرے ول ویکھیا جے توجہ کریا جے دھیان کریا جے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے سینے پاک تے اترن والا قرآن دسدا پے رب دی توحید دے رنگ نالوں چنگا رنگ کوئی نہیں اللہ دا میرے ول ویکھیا جے دھیان کریا جے اج کسے نے لال رنگ دا دھاگا پایا کسے نے کالے رنگ دا دھاگا پایا کسے نے پیلے رنگ دا دھاگا پایا اے جی فلاں سرکار دا رنگ اے فلاں سرکار دا رنگ اے فلاں سرکار دا رنگ اے سارے رنگ ٹوٹ جان والے سارے رنگ مک جان والے رب دی توحید دا رنگ قبر دے اندر بھی کام آئے گا اے دیکھنا تو جو کرنا دنیا تے بھی کام آئے گا اے رب دی توحید دا رنگ تینوں جنت دے اندر لے کر کے جائے گا اللہ کیسا رنگ ہے فرمایا ان الذین قالوا ربنا اللہ کہو سبحان اللہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ التي كنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ فرمایا جڑے لوگ کہندے نے ساڈا رب اللہ ہے پھر اودے تے ڈٹ جاندے نے پکے ہو جاندے نے انہاں دے توحید دا رنگ چڑھ جاندے چمڑیاں لتھ جاندیاں نے توحید دا رنگ نہیں جے لتھدا گردناں کٹ جاندیاں نے توحید دا رنگ نہیں جے لتھدا بازو کٹ جاندے نے توحید دا رنگ نہیں جے کٹدا لتاں کٹ جاندیاں نے جسم دے ٹکڑے ٹکڑے ہو جاندے نے رب دی توحید دا رنگ نہیں جے لتھدا اللہ اکبر اللہ اے ویکھنا اللہ تعالی نے قرآن پاک دے اندر ایک واقعہ بیان کیتا تے اپنی توحید دا رنگ بیان کیتا ہے ذرا سنیا جی اللہ دا قرآن تے اپنا سینہ ٹھنڈا کریا جے فرمایا باجا اقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم عليه أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي وما لي لا أعبد الذي وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون اللہ اکبر اللہ ایک توحیدی رنگ والا جدا ذکر اللہ تعالی نے قرآن پاک کے اندر بیان کیتا جنوں جناب حبیب نجار کیا جاندے حبیب مستری کیا جاندا ہے مستریاں دا کام کرن والا اللہ دے پیغمبر انتاکیاں بستی دے چوک دے اندر پہنچے نے لوکاں نوں رب دی توحید دا پیغام دتا ہے لوکاں نوں پیغام دتا لوگو در در تے نہ جھکو اللہ دے در تے جھکو اس رب نو سجدہ کرو جس رب نے پیدا کیتا ہے اللہ اکبر ساری دنیا نو بنان والا کون ہے ساری دنیا نو بنان والا کون ہے اللہ تے کلا اللہ تے کلا اللہ اکبر ساری دنیا اللہ پاک بنائی ہے سانجی گور شریک نسانی کائیے ساری دنیا اللہ پاک بڑھائیے سانجی گور شریک نسانی کائیے ماں دے پیٹ دی پیکنگ کھوپ گھنیرے نے وہ جوڑ پہ جوڑ دے سونیا بندے تیرے لے کاریگر پیا گوشت گھٹیاں جوڑتا ہے بند کمرے دے وچ مٹیریل لوڑتا ہے پچھے مار خان جاتی ویکھے اوقات پڑی
9 مہینیاں والی لمبی رات بنی تم ایک پانی دا قطرہ ایک گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ احسن الخالقین کتے اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون والطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم یہ اللہ دے پیغمبر انتاکیہ بستی دے چوک دے اندر لوگاں رب دی توحید دا پیغام دے دے پہلے انہاں نبیاں نو مارنا شروع کی کر دیتا ادھر جناب بستی دے کونے تے بیٹھا اے توحیدی بندہ رب نو منن والا اللہ دی وحدانیت اقرار کرن والا اینو پتہ چلیا نا بستی دے کونے تو دوڑ پہ رب دی محبت لے کے نبیاں دا پیار لے کر کے تے رب نو ایڈا دوڑنا ایڈا چنگا لگیے اللہ نے دی دوڑ نو قرآن پاک بنا کے میرے محمد پاک تے نازل کر دیتا ہے اللہ فرماتے نے وجاء من اقصى المدینہ رجل یسعی فرمایا بستی دے کونے تو ایک بندہ دوڑدا دوڑدا آیا آ کر کے لوگاں نو کہندے ہوئے میری قوم دے لوگ نبیاں نو کیوں پہ مار دے ہو نبیاں نو کیوں پہ تکلیف دیندے ہو حالانکہ کوانو خدایوں درسنا دسن واسطے آئے نے دے بدلے کے اندر تواڈے کولوں مزدوری بھی نہیں مانگ دے تواڈے کولوں سوال بھی نہیں کر دے نالے جناب انہاں نو سمجھاندا پے تے نالے کہندا پے ومالی اللہ عبد الذی فطرنی و الیہ ترجعون کیوں نہ میں اس رب دی عبادت کراں جس رب نے مینوں پیدا کیتا ہے تے اس رب والی میں لوٹ کر کے جانے اللہ دا واسطہ جے توجہ کریا جے بڑی اہم بات بڑا اہم پیغام دینا چاہنا ماں اللہ اکبر نبیاں نو چھڑ دیتا حبیب نجار نو مارنا شروع کر دیتا کوئی مکے ماردا پہ آئے کوئی لبدہ ماردا پہ آئے کوئی کسون ماردا پہ آئے کوئی سوٹیاں ماردا پہ آئے اے مارا کھاندا پہ آئے تے اللہ دی قسم رب دی توحید دے ترانے گاندا پہ آئے کیونکہ اے دے اتے رب دی توحید دا رنگ چڑھ کے آئے وہ توحید دی رنگ پوچھنا چاہنے تے قدر تے بلال کون پوچھ لے رضی اللہ تعالیٰ عنہ اللہ دی قسمیں تپ دیاں ریتاں دے لیٹے جل دے انگاریاں دے لیٹے انگاریاں دے چرپی پگل پگل کر کے انگارے پوچھ گئے نے لیکن قدر تے بلال دا توحید دا رنگ اتریا نہیں اتریا اللہ اکبر اللہ انہی مارا کھاندا پہ رب دی توحید تے نعرے لگاندا پہ آئے میں قربان جاواں اے مار کھاندا کھاندا زمین تے ڈگ جاندے اللہ دا واسطے محمد دی مسجد شیخ کلونی تے اندر آن والے اللہ دی قسم اج لا الہ الا اللہ دے نام تے جلیاں پانیاں سوکھیاں نے اللہ دے جناب پھر پکانے سوکھے نے رب دی توحید دی خاطر جسم زخمی کرانا بڑا اکھائے رب دی توحید دی خاطر زخمی ہونا بڑا اکھائے رب دی توحید دی خاطر پتر ذبح کروانے بڑے اوکھے نے رب دی توحید دی خاطر کھنجر کھانے بڑے اوکھے نے رب دی توحید دی خاطر بمباں دے دھماکیاں نال شہید ہونا بڑا اکھائے اللہ اکبر اللہ اے اللہ والا مارا کھاندا پہ آئے زمین تے ڈگ پہ آئے اج زمین تے ڈگیے تے اپنیاں جناب ایک بد
وقت اگے بڑھیے انہیں دی پیٹ تے چھلانگ لگائیے انج پیٹ پھٹ گئے ہتڑیاں پیٹ چوں باہر آ گئیاں نے اللہ اکبر اللہ اور جوانو آج وراثت کے اندر سنو دین مل گئے سنو لا الہ الا اللہ دی قدر بھول گئی ہے اسی جدی پشتی مسلمان اسی لا الہ الا اللہ دے تقاضے بھول گئے پوچھو نہ پڑھو جنہ مارا کھا کر کے رب دی توحید دا علم بلند کیتا ہے اللہ اکبر اللہ اینڈ پیٹ پھٹیے آنتڑیاں پیٹ چوں باہر آ گئیاں نے اللہ دی قسمیں مفسرین لکھتے نے انہیں اپنی آنتڑیاں اپنے خطاں دے اندر پکڑیاں نے تے پیٹ کے اندر رکھدا پے تے کہندا پے انی آمنت بربکم فاسمعون اللہ اکبر اللہ پیڑ دے وچ آنتڑیاں رکھدا پے تے کہندے ہو سن لو میں اس حالت دے اندر بھی اپنے رب دی ذات تے ایمان لے آیا ہاں تے رب نو اس حالت دے اندر ایڈا کلمہ کہنا ایڈا چنگا لگے اللہ نے سارے پردے ہٹا دیتے نے ہالے تک جسم دے اندر روح باقی ہے اللہ فرماندے نے قیل ادخل الجنہ قیل ادخل الجنہ قیل ادخل الجنہ قیل ادخل الجنہ قال یا لیت قومی یعلمون بما خبر لی وربی وجعلنی من المکرمین اللہ اکبر اللہ کہتے نے کہا اللہ فرماتے نے جا میرے بندیا میں تینوں جنت عطا کر چھڑیے نالے خوش ہوندا پے نالے کہندا پے کاش میری قوم جان لیندی میرے رب نے مینوں کیویں معاف کیتے تے رب نے مینوں کیویں عظمتاں عطا کیتیاں نے پھر کائنات دے لوگوں پتہ چلیا توحیدی رنگ ماریاں نہیں اتردا کٹیاں نہیں اتردا بلکہ توحید دا رنگ بندے نوں جنت دا حقدار بنا دیندا ہے اللہ اکبر اللہ اس واسطے قرآن کہندا پے صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ ومن احسن من اللہ صبغہ اللہ ایتے توحید دا رنگ دو مثالاں اور دواں گا انشاءاللہ مختصر لفظاں دے اندر بات اختتام لے کے جاواں گا اے اپنی توحید دا رنگ جڑا مارا نال نہیں اتردا کٹیاں تے ماریاں تے زخمی کریاں نہیں اتردا بلکہ بندے نوں جنت دا حقدار بنا دیندے تے دوسرا رنگ جنوں نبی پاک دی محبت دا رنگ کیا جاندے نبی پاک دی سنت دا رنگ کیا اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ داج کے پڑھو صلی اللہ اللہ اکبر اللہ اللہ تعالی نے قرآن پاک دے اندر جتنے بھی لفظ کل دا استعمال کیتا ہے مخاطب نبی پاک نو کیتا ہے فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرا دل کر دے حضرت قاری صاحب رحمت اللہ علیہ دیاں یاداں تازہ ہو جان بڑے محبت نال پڑھیا کر دے سن غلیمہ میں تیری سعادت تو صدقے گج کے کو سبحان اللہ حلیمہ میں پورے پنجاب دے اندر الحمدللہ پڑھیے تے قاری صاحب واسطے دعاواں کیتیاں نے میرا دل کردا ہے اج ایتھے بھی دعا ہو جائے تے نالے قاری صاحب واسطے درجات دی بلندی ہو جائے دعا کرو جی تے حضرت قاری صاحب لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں فرمائے اللہ انہاں دے درجات بلند فرمائے حلیمہ میں تیری سعادت تو صدقے حلیمہ میں تیری سعادت تو صدقے تم اتنی دا جھولا جھولندی رہی ہے حلیمہ میں تیری سعادت تو صدقے یا رب اب کے لنا محمد صلی اللہ علیہ وسلم یا ربی اب کی لنا محمد
سونی لوریاں سونی لوریاں سونی لوریاں تو سنے دی رہی ہے حلیمہ میں تیری سعادت تو صدقے دھیان کر آجے توجہ کرے آجے انگلی پکڑ کر کے بیڑے تے اندر انگلی پکڑ کر کے بگڑے تے اندر انگلی پکڑ کر کے بگڑے تے اندر رب دے سجن نو ٹرے دی رہی ہے حلیمہ میں تیری سعادت تو صدقے اور حضرت قاری صاحب دا تخیل ویکھنا تصور ویکھنا کتنا بڑا تخیل کتنا بڑا تصور یہ تو پتا چلتا ہے قاری صاحب دا نبی پاک نال پیار کتنا سی فرماندے نے لباں تے لب رکھ کے خود خود خدا کے لباں تے لب رکھ کے گد گد خدا کے لباں تے لب رکھ کے گد گد خدا کے ایک اونچے نشے وی بچے دی رہی ہے حلیمہ میں تیری سعادت تو صدقے کیمرے لگے نے پوری دنیا تے آواز جانی ہے پتہ لگے حضرت قاری صاحب دے چھان والے بیٹھے نے توجہ کرے آجے تو سردار قاری دی اماں حلیمہ تو سردار قاری دی اماں حلیمہ تو سردار قاری دی اماں حلیمہ خدمت نبی دی کریم دی رہی ہے حلیمہ میں تیری سعادت تو صدقے رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی محبت داران نبی پاک دی سنت داران فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا سنیا کائنات دے لوگ اعلان کر دیو اگر تسی جان دیو کائنات دا رب تواڈے نال پیار کرے میرے پیغمبر دی نقل مارنی ہے میرے پیغمبر دے پیچھے پیچھے چلنے آپ دی اتباع کرنی ہے نبی پاک دی پیروی کرنی ہے بچپن نبی پاک دے طریقے دے مطابق لڑکپن نبی پاک دے طریقے دے مطابق جوانی نبی پاک دے طریقے دے مطابق اٹھنا بیٹھنا چلنا پھرنا لیٹنا فجر ظہر عصر مغرب عشاء تہجد اشراق نماز جنازہ نماز عیدین تجارت دکانداری نبی پاک دی سیرت دے مطابق آپ دی سنت دے مطابق اللہ اللہ میں قربان جاواں اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت دا رنگ اللہ اللہ اے دیکھیو جنہ تے چڑھیا اللہ کی قسم انج چڑھیا انہاں دنیا دے سامنے مثالاں پیش کر دینیاں سیدنا عمر بن خطاب سب قید رضی اللہ تعالیٰ اللہ بیت اللہ دا مطاف حجر اسود دے ہاتھ رکھے نے دھیان کرے آجے توجہ کرے آجے میں نو رب دی قسم نبی پاک دے صحابہ نے عقیدت دے اندر آ کے عقیدہ خراب کیتا اور سونے دے صحابہ نے عقیدت وچ عقیدہ خراب کیتا اللہ نبی پاک نال بھی محبت دا حق ادا کیتا رب دی توحید دے اندر ملاوٹ بھی کی تھی سونے تو جانا قربان کی دیا اللہ تو جو کرے بخاری پاک دی حدیث حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دے صحابی حضرت عمر رضی اللہ عنہ بیت اللہ دے مطاف دے اندر حجر اسود دے ہاتھ رکھے نے تے بوسا دین لگے نے فرماندے نے اے حجر اسود گل سن میں جاننا تو ایک پتھر ہے نہ نفع دا مالک نہ نفع دا مالک نہ نقصان دا مالک تے حجر اسود کیڑا پتھر ہے کتھوں آیا کتھوں تے جنتی پتھر نفع نقصان دا مالک نہیں تے اور کوئی ہو سکتا جے جنتی پتھر نفع نقصان دا مالک نہیں تے اور کوئی
نہیں ہو سکتا۔ اللہ اج کہندا جناب جدوں دا پتھر پائے لہراں بیراں ہوئیاں دکان چل پئی ہے کاروبار چل پیا ہوے ایمانا میرا پتھراں تے یقین ہے رب سچے تے یقین کوئی نہیں۔ اللہ اکبر گاڑیاں گاڑیاں تے یقین ہے رب سچے تے یقین کوئی نہیں۔ ٹوٹیاں چھتراں تے یقین ہے رب سچے تے یقین کوئی نہیں۔ کالیاں پیلیاں لال دھاگیاں تے یقین ہے رب سچے تے یقین کوئی نہیں۔ اللہ اجری اسود مخاطب کر کے کہندے نے اجری اسود جان لے انہاں نہ نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے۔ میں تینوں بوسا اس واسطے دیندا پیا میں اپنے نبی پاک نوں بوسا دیندیاں ویکھیا ہے۔ اللہ اکبر عقیدت بھی بیان کر دیتی تے عقیدہ بھی بیان کر دیتا۔ ایک دعوت اگلے حدیث دی لوگو عقیدت بھی کرو تے عقیدہ بھی بچ جائے، عقیدت بھی رکھو تے عقیدہ بھی بچاؤ۔ اللہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اور اس عقیدت دے اندر اس سنت دے رنگ دے اندر اس محبت دے رنگ دے اندر جان جاندیاں تے چلی جائے پرواہ کوئی نہیں۔ صحابہ نے مثال پیش کی دیئے واقعہ لمبا لیکن اشارہ کرنا چاہنا نبی پاک نے صحابی نے یعنی سوڑی تے لٹکایا جان لگی ہے کائنات دے لوگوں دھیان کرے آڈے تے کافر کہن لگے خبیب ایک گل کر دے کاش میری جگہ تے نبی پاک ہندے محمد پاک ہندے صلی اللہ علیہ وسلم تیری جان بخشی ہو جائے گی تینوں معاف کر دے مانگے تے قدر تے خبیب کہندے نے کیویں دیاں گلاں کر دے دے اللہ میں تے ایویں برداشت نہیں کردا کہ میرے نبی دے پیر دے اندر کنڈا لگے او کنڈا بھی مینوں لگ جائے شالا محبوب نوں کچھ نہ ہوئے تے تسی ایک جان دی گل کر دے دے خبیب دیاں 100 جاناں ہون محمد پاک دی جُتی تو قربان کر دے ماں اور یاری لائی خبیب اجئی تے جند جاندی تے جاوے پر مول محبت اندر ہرگز فرق نہ آوے قل تم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ رب دی توحید دا رنگ جنت وچ لے جاندے نبی پاک دی سنت دا رنگ جنت دے اندر لے جاندے۔ اے آخری گل بیان کراں بات لمبی نہ ہو جائے اللہ رب دے قرآن دا رنگ بندے تے چڑھ جائے تے دنیا بدل جاندی ہے۔ اللہ میں قربان جاواں آئیے توجہ کرنا غور کرنا اللہ تے قرآن نے اپنا رنگ بیان کیتا ہوئے لوگو فیس بک دا رنگ چھڑ دیو واٹس اپ دا رنگ چھڑ دیو یوٹیوب دا رنگ چھڑ دیو آؤ قرآن دے رنگ دے اندر رنگے جاؤ۔ اللہ دا قرآن اے لیکن قرآن پاک دا کتا سونا رنگ ہے۔ اللہ فرمان دینے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا يَقُولُونَ رَبَّنَا يَقُولُونَ رَبَّنَا يَقُولُونَ رَبَّنَا آمنا واكتبنا مع الشاہدین۔ اللہ اکبر اللہ ستویں پارے دا آغاز ہوندا پے کہ ذکر کس مقام دا ہوندا پے حضرت جعفر تیار بولو رضی اللہ تعالی بولو بولو رضی اللہ تعالی کہتے کہ بولو رضی اللہ تعالی عیسائی بادشاہ دے دربار دے اندر کھڑے نے سارے دشمن ایک پاسے محمد دا نوکر ایک پاسے انج کہہ لو سارے کافر ایک پاسے قرآن دا کاری ایک پاسے۔ اللہ اکبر اللہ سونے نبی دے وہ ذرا سے غابہ سونے نبی دے وہ ذرا سے صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ۔ او سبحان اللہ او صحابہ دے نام تے نہیں بولنا تے کدوں بولنے راتوں میں ہاتھ چوکے کھچ کے کو سبحان اللہ
سونے نبی دے گزرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ تسی بھی پڑھو واہ واہ میں تواڈی گواہی اس واسطے پوان لگا خالق کائنات ویکھ لے تیرے بندے محمدی مسجد شیخ کلونی فیصلہ آباد دے اندر بیٹھ کے کہندے پہنے واہ واہ صحابہ اس دور دے اندر جس دور دے اندر دشمن صحابہ دے بارے بکواس کردا پے اللہ اسی اس دور دے اندر بھی کہندے پے واہ واہ صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے گزرا صحابہ واہ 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 تساں سارے ہاں بولنے تے گل کے چلی واہ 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 صحابہ واہ واہ صحابہ جنہ کفر دے سب زور توڑے جنہ کفر دے سب زور توڑے جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے دیتے دریا جنانو ہے راہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے گزرا صحابہ واہ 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 صحابہ واہ واہ صحابہ تواڈے متعلقہ جملہ دے دھیان کرے آجے توجہ کرے آجے اللہ اکبر مومن تے فرضے ہر آن بولے مومن تے فرضے ہر آن بولے مومن تے فرضے ہر آن بولے جب تک چل دی اے زبان بولے ہر پل ہمیشہ سا سا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے ایک پاسے نبی دا یار کلا دوسرے پاسے کافر سارے اللہ اللہ تے گل شروع ہو گئی اللہ حضرت جعفر کہنے لگے حضرت جعفر دے بارے انہاں جناب مکے دے چودھریاں گلاں کیتیاں اے ساڈے غلام نے دوڑ کر کے آئے نے اللہ تے نجاشی نے بلا لیا حضرت جعفر نو کہنے لگے مینوں پتہ لگیا تسی انہاں چودھریاں دے غلام ہو تے نس کے آ گئے ہو دوڑ کے آ گئے ہو حضرت جعفر کہندے نے اسی انہاں دے غلام نہیں اسی محمد دے غلام صلی اللہ علیہ وسلم ایک کافر کہنے لگے اے جڑے نوجوان مکیوں آئے نے حضرت عیسیٰ نہیں مان دے حضرت مریم نہیں مان دے تیش دلایا غصہ دلایا حضرت جعفر نو عیسائی بادشاہ نجاشی کہنے لگیا واڈا حضرت عیسیٰ حضرت مریم دے بارے کی عقیدہ ہے حضرت جعفر کہتے ہیں ساڈا اوہ عقیدہ ہے جڑا اللہ دے کلام دا عقیدہ ہے نجاشی کہنے لگیا واڈے کولے اللہ دا کلام ہے جی اللہ دا کلام ہے کہتا میں نو ہی پڑھ کے سنا ماشاءاللہ میں نو پتہ ہے جڑا ادار ہے حفظ دا ادار ہے اتنے بچیاں نو قرآن پاک پڑھایا جا رہی ہے میں اپنے بچیاں نو اپنے بھائیاں نو پیغام دے کے جانا چاہنا رب دی قسمیں ہووے قرآن دا کاری تے کسے میدان دے اندر دی کانڈ نہیں جے لگ سکتی ہووے قرآن نال پیار کرن والا ہووے قرآن نال سچی محبت رکھن والا کسے میدان دے اندر دی کانڈ نہیں جے لگ دی ایک پاسے سارے کافر نے ایک پاسے قرآن دا کاری ہے ایک حضرت جعفر نے قرآن پڑھنا شروع کر دیتا پڑھتے پڑھتے کی نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ اِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك ليهب
انتخبت لیہب لک غلاما زکیا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکن بغیا۔ قرآن پڑھتے جاندے نے تے درباریاں تے سحرداری ہوندا جاندے۔ میں کہنا حضرت جعفر قرآن پڑھتے جاندے نے تے عیسائیاں تے قرآن دا رنگ چڑھدا جاندا ہے، بادشاہ تے قرآن دا رنگ چڑھدا جاندے، عیسائیاں تے قرآن دا رنگ اثر کردا جاندے۔ پڑھدیاں پہنچے نا یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا فاشارت الیہ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ حضرت جعفر قرآن پڑھتے جا رہے ہیں، ادھر جناب عیسائیاں تے قرآن دا رنگ چڑھتا جا رہی ہے۔ تے رنگ کی چڑھیا اللہ تعالی نے 7ویں پارے دے آغاز دے اندر فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ اے قرآن دا اثر ہے، اے قرآن دی تاثیر ہے، اے قرآن دا رنگ ہے۔ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ۔ نالے قرآن سنتے جاندے نے، نالے روندے جاندے نے، نالے حق دی سمجھ آندی جاندی ہے، نالے کہتے جاندے نے یقولون ربنا آمنا فاکتبنا مع الشاہدین۔ فرمایا اوے مکے دے او چودھریو جا چلے جاؤ، جیڑا عقیدہ جعفر دے اوہ عقیدہ میں نجاشی بادشاہ دے۔ اللہ ایمان نصیب ہو گیا، قرآن دا رنگ چڑھ گیا۔ آؤ توحید دے رنگ دے اندر رنگے جاؤ، آؤ سنت دے رنگ دے اندر رنگے جاؤ، آؤ قرآن دے رنگ دے اندر رنگے جاؤ۔ تورات زبور انجیل بھی ہے، تورات زبور انجیل بھی ہے، پر وکھیرا شان قرآن دائے۔ پھر گو دج کے گو تورات زبور انجیل بھی ہے، تورات زبور انجیل بھی ہے، پر وکھیرا شان قرآن دائے۔ چاہے ذمہ رب نے حفاظت دندا، چاہے ذمہ رب نے حفاظت دندا، اے فیصلہ رب رحمان دائے۔ تورات زبور انجیل بھی ہے، ایک غرف دنے کی دا مل دی، نال عزت بھی بے پناہ مل دی۔ قرآن شفا دانوں سے کھائے، قرآن شفا دانوں سے کھائے، نالے موسیقہ اطمینان دائے۔ تورات زبور انجیل بھی ہے، جڑے اس نو سینے لاگنے سو رب دی جگ تے چاگنے۔ قرآن دا رنگ ویکھیا نا ستارہ رمضان مہندی مسجد ویکھیا جے، ہائے ہائے اللہ دی قسمیں کاش سمجھ آ جائے سن۔ جڑے سینو سینے لاگنے، جڑے سینو سینے لاگنے سو رب دی جگ تے چاگنے۔ ہویا شان بلند انہاں لوکاں دا، ہویا شان بلند انہاں لوکاں دا، اچا مرتبہ پڑھن پڑھان دائے۔ تورات زبور انجیل بھی ہے، پر وکھرا شان قرآن دائے۔ اللہ
قربان جاواں فرمایا صبغت اللہ ومن احسن من اللہ صبغہ رب دی توحید دے رنگ نالوں کو چنگا رنگ ہو سکتا سنت مصطفیٰ دے رنگ نالوں کو سونا رنگ ہو سکتا قرآن پاک دی تفسیر دے رنگ نالوں کو چنگا رنگ آئیے ایسے رنگاں دے اندر رنگے جائیے دنیا بھی خوبصورت قبر بھی خوبصورت تے حشر بھی اللہ تعالیٰ سانو توحید میں سمجھن دی توفیق عطا فرمائے مدثر اسلامک سینٹر اس چینل کو تانوں علماء کرام دیاں یوٹیوب تو تقاریر مل جانگیاں لائل پور سی ڈی سینٹر اس چینل تو تانوں علماء کرام دیاں تقاریر مل جانگیاں یاسین اسلامک سینٹر اس یوٹیوب چینل کو تانوں علماء کرام دے کتابات مل جانگے اور میاں ایف ایس ڈی 7410 اس چینل تو تانوں علماء کرام دے کتابات اور تقاریر مل جانگیاں ایک دوست نے کہ فرمائش کی تھی تھکے تو نہیں بیٹھے ماشاءاللہ کوہاں سبحان اللہ جڑے جا بڑی وڈی فرمائش ہے ایڈی کو سبحان اللہ نالی نہیں گج کے کو سبحان اللہ اور کاری یاسین بلوچ صاحب حافظہ اللہ کہنے نے ایک باری ایڈوانس سے کو سبحان اللہ جیڑا سب تو سوڑے انہوں پیر منے جیڑا رب دا سوڑے انہوں پیر منے شیخ بلال ہے اس کی طرح ماشاءاللہ جیڑا سب تو سوڑے انہوں پیر منے جیڑا رب دا سوڑے انہوں پیر منے جیڑا جگ تو سوڑے انہوں پیر منے عظمت تے شانہ وا بلے بلے عظمت تے شانہ وا بلے بلے گھٹ رب تو سوڑا باقی سارا جگ تھلے گھٹ رب تو سوڑا باقی سارا جگ تھلے تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منے انہوں پیر منے جنہ جنہ منے پڑھو نا جیڑا سب تو سونے انہوں پیر منے جیڑا رب دا سونے انہوں پیر منے جیڑا جگ تو سونے انہوں پیر منے جیڑا سب تو سونے وارا پانا ذکر کے شانہ تے قدرہ وارا پانا ذکر کے شانہ تے قدرہ جیتا کلمہ پڑھیا حجران تے شجران جیتا کلمہ پڑھیا حجران تے شجران تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منے انہوں پیر منے تے ساریاں غلط فہمیاں پورے کے دور کروالا جملہ ذرا دل نر سماعت کرے آجے جگ وچ کو سونا ایسا نہ آیا کون کہندا وہابی نبی پاک وڈے بھرا جنہ جان دے نے میں کہنا بے ایمانوں دی زبان سڑ جائے دا دل سڑ جائے جڑا نبی پاک وڈے بھرا جنہ جان دے میرا تے کی دے جگ وچ کو سونا ایسا نہ آیا جگ وچ کو سونا ایسا نہ آیا جگ وچ کو سونا ایسا نہ آیا ان لک سلامان جسمان جایا ان لک سلامان جنہیں دودھ پلایا ان لک سلامان جنہیں گودی چایا تائیوں جیڑا سب تو سونے ان پیر منے ان پیر منے جیڑا رب دا سونے ان پیر منے جیڑا سب تو سو اللہ تعالیٰ سونے دا تابعدار بنائے فرما بردار بنائے سونے نبی دی سنت دے مطابق زندگی بسر کرن دی حاجی راشد صاحب آئے نہیں رہن دیو کوئی گل نہیں میں سنا دینا پریشان نہ ہو رہن دیو اچھا اے حاجی صاحب ماشاءاللہ اے جڑی عظمت اہل بیت تے اشعار نے نا انہاں بڑی واری کیا ہے تے ہر واری رہ جاندے نے اج سنا دے اور سنا دے یہ بھی ساڑھے دے کلیم وہابی اہل بیت نو نہیں مان دے کیوں بھی مان دے ہو سارے مان دے ہو جڑے مان دے ہاتھ کھڑے کرو خان
زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے ورثہ اکوں گھر دا ہے، اس گل تو منکر، اس گل تو منکر، اس گل تو منکر سڑدا ہے، زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرہ اکو گھر دا ہے، اس گل تو منکر سڑدا ہے، اس گل تو منکر سڑدا ہے، آ تینوں دساں میں آقا دیاں دھیاں دا، زینب زہرا کلثوم رقیہ دا، آ تینوں دساں میں آقا دیاں دھیاں دا، زینب زہرا کلثوم رقیہ دا، اے دھیاں پاک رسول دیاں، ان بیگنا پاک بطول دیاں، اے دھیاں پاک رسول دیاں، ان بیگنا پاک بطول دیاں، اے گلشن مدنی سرور دائے، اس گل تو منکر وہ سڑ دے دے سڑے پہ تجھی خوش کے کو، اس گل تو منکر، اس گل تو منکر سڑ دائے، زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرہ اکو گھر دائے، اس گل تو منکر سڑ دائے، بڑا بڑا جملہ جتے محبت نال سماعت کرے آجے، پیار نال سماعت کرے آجے، ان پتر جو زہرا دے حیدر دی نشانی ہے، ان پتر جو زہرا دے حیدر دی نشانی ہے، اماں عائشہ لوگو حسنین دی نانی ہے، ان پتر ہن پتر جو زہرا دے حیدر دی نشانی ہے، اماں عائشہ لوگو حسنین دی نانی ہے، اے رتبہ خدیجہ دا جتنا تم من عائشہ نو اتنا، اے رتبہ خدیجہ دا جتنا تم من عائشہ نو اتنا، اے روڑا سارا زردائے، اس گل تو منکر، اس گل تو منکر سڑدائے، زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، ورثہ اکو گھر دائے، اس گل تو منکر سڑدائے، آگے صدیق اکبر دی محبت دا کرانٹ چھڑن لگا ہوا، پتہ لگے کنے کلوکر بیٹھے جے صدیق دے، اللہ اللہ، محبوب نے جب اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، محبوب نے جب اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے، پھر لڑ محبوب دا پڑھیا ہے، تاج تابدار حضور انور دائے، اس گل تو منکر، اس گل تو منکر سڑ دائے، زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، شجرہ اکو گھر دائے، اس گل تو منکر، اللہ صحابہ اہل بیت کی سچی محبت نصیب، بڑا خوش ہو گیا، بڑا حضرت وکیل صحابہ، میں انہوں دی زندگی وچ بھی اشعار بڑے بڑے نے، اللہ انہوں نے درجات بلند فرمائے،
بڑی محبت نال انہاں شعر لکھے نے تے تساں تے ماشاءاللہ بڑی واری سنے نے تے اج میں بھی گناہگار حضرت قاری صاحب دے انداز وچ بھی نہیں پڑھ سکدا تے نہ انہاں والی جڑی وجد تے محبت سی بس کوشش کرنے انشاءاللہ انہاں واسطے دعا بھی ہو جائے چن میرے حضور مننا پے گا ضرور نہیں کوئی اودی شان دا چن میرے حضور چن میرے حضور مننا پے گا ضرور نہیں کوئی اودی شان دا میری اکھیاں دا نور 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 میری اکھیاں دا نور میرے دل دا سرور نہیں کوئی اودی شان دا اودی جُتی تو پگ میں وارا پھر بھی نہ کے عطائی ساری جماعت قوم قبیلہ سارے بہنا بھائی ہوتی جُتی تو پگ میں وارا پھر بھی نہ کے عطائی ساری جماعت قوم قبیلہ سارے بہنا بھائی اجن لتھا نہیں چاہو میرے سونے ویرا اجن لتھا نہیں چاہو میرے سونے ویرا نہیں کوئی اودی شان دا چن میرے حضور چن میرے حضور مننا پے گا ضرور نہیں کوئی اودی شان دا نعت نبی دی پڑھدا پڑھدا جے میں مر جاواں نعت نبی دی پڑھدا پڑھدا جے میں مر جاواں سونے اللہ دا لکھ لکھ واری میں شکر اداواں بڑے کاری دی گل ہوے رب دا فضل اللہ اکبر اللہم ارفع درجتہ فی العلم بڑے کاری دی گل ہوئے اساں سارے کہنا رب دا فضل انہاں دی قبر تے رحمت ہوئے گی درجات بلند ہون گے بڑے کاری دی گل ہوئے بڑے کاری دی گل نعت نبی دی پڑھدا پڑھدا جے میں مر جاواں سونے اللہ دا لکھ لکھ واری میں شکر اداواں بڑے کاری دی گل ہوئے بڑے کاری دی گل ہوئے رب دا فضل نہیں کوئی اودی شان دا چن میرے حضور چن میرے حضور مننا پے گا ضرور نہیں کوئی اودی شان دا میری اکھیاں دا نور نور میری اکھیاں دا نور میرے دل دا سرور نہیں کوئی اودی شان دا اللہ تعالیٰ اس مسجد دے جتنے بھی نمازی فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنائے حضرت قاری صاحب دے درجات بلند فرمائے میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک